میں بے حد مشکور ہاں تمام آئے نیڑے تے واڈیاں دوستاں دا کہ جیہڑے اس مکان وچ آ کے شامل ہوئے اور ساڈے مکانی بنے اور اساں پرچیندے پئے سانوں اور اساں تہاڈیاں پرچاونیاں جھلنیاں۔ اپنے استاد شعراء توں اجازت لیندے ہویاں ہک دو شعر والد محترم دے اور ہک ادھ شعر بطور سبق۔ شعر ہے کہ وت ابھر کے لہہ گیا اج دا دینہہ، تے وت لیکھ دی رات ہو گئی ہے۔ وت اک چک ہوئی ہے سجن تے میری، تے وت بند ملاقات ہو گئی ہے۔ انج تلکن ہوئی ہے ہنجواں دی، رنج سجن دی ذات ہو گئی ہے۔ اج ٹائم نہیں دسیا، انج لگدا ہے جیویں سنج کائنات ہو گئی ہے۔ واہ واہ، واہ واہ، واہ استاد واہ۔ مک ونجنی ہے جوکھیوں زندگی دی، ول سیندیاں نت نہیں رہنا۔ روح گھابری روح دے خالق تے، منکھیندیاں نت نہیں رہنا۔ اور ان پھردیاں تے بسردیاں توں جھڑکیندیاں نت نہیں رہنا۔ میں تاں مرنا جیون جوگیاں وی، اتھے جیندیاں نت نہیں رہنا۔ واہ واہ، واہ واہ۔ وت ابھر کے لہہ گیا اج دا دینہہ، تے وت لیکھ دی رات ہو گئی ہے۔ وت اک چک ہوئی ہے سجن تے میری، تے وت بند ملاقات ہو گئی ہے۔ انج تلکن ہوئی ہے ہنجواں دی، رنج سجن دی ذات ہو گئی ہے۔ اج ٹائم نہیں دسیا، انج لگدا جیویں سنج کائنات ہو گئی ہے۔ تیرے دیس توں وانگ مسافراں دے، اساں ہک دینہہ آخر ٹر ونجنا ہے۔ تیتھوں وار کے ڈھولیا ساہ اپنے، مٹی آں تے مٹی چ بر ونجنا ہے۔ کیہڑا پتہ نہیں ویلا ہوونا ہے، کر لمیاں باہیں توں روونا ہے۔ کہیں آن دلاسے دیونے نہیں، تے کیہڑا زخم جگر دے سر ونجنا ہے۔ تیتھوں وار کے ڈھولیا ساہ اپنے، مٹی ہے تے مٹی چ بر ونجنا ہے۔ تیری نبھ جاسی ارمان دے وچ، نت اٹھویں دے غستان دے وچ۔ تیری تیب کہانی زندگی دی، ہو فاتحہ پڑھدیاں پُر ونجنا ہے۔ تیتھوں وار کے ڈھولیا ساہ اپنے، مٹی ہے تے مٹی چ بھر ونجنا ہے۔ واہ واہ۔ استاد جی، سبق ہے۔ پچھاں ہٹ آ ملک عدم دا واسی، مڑ نین ہسڑدے پئے نی۔ دکھ گھر دی چار دیواری نوں، کندھاں ڈھاہ کے وڑدے پئے نی۔ اور گل ہو گئے گل تیری سک دے وچ، بوٹے جڑاں چوں سڑدے پئے نی۔ تیری سنگت دے باغ دے کھڑے ہوئے پھل بے موسمے جھڑدے پئے نی۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ پچھاں ہٹ آ ملک عدم دا واسی، مڑ نین ہسڑدے پئے نی۔ پچھاں ہٹ آ ملک عدم دا واسی، مڑ نین ہسڑدے پئے نی۔ دکھ گھر دی چار دیواری نوں، کندھاں ڈھاہ کے وڑدے پئے نی۔ اور گل ہو گئے گل تیری سک دے وچ، بوٹے جڑاں چوں سڑدے پئے نی۔ تیری سنگت دے باغ دے کھڑے ہوئے پھل بے موسمے جھڑدے پئے نی۔ اور ساڈے سر توں ساڈے سر دا سایہ اج ڈھل گیا ہے، ساڈا کے بنسی؟ آہا، آہا، واہ واہ واہ۔ ساڈے سر توں ساڈے سر دا سایہ واہ واہ۔ اج ڈھل گیا ہے، ساڈا کے بنسی؟ جیہڑا آہدا ہی آونا جاونا ہے، پچھاں ول گیا ہے، ساڈا کے بنسی؟ واہ واہ۔ اور جیہڑا آٹھ گیا ہی او رو رو کے، بت گل گیا ہے، ساڈا کے بنسی؟ جیہدے چیتیوں ناسے جھٹ رہندے، بھل بھل گیا ہے، ساڈا کے بنسی؟ ہاں، واہ واہ۔ اور آخری شعر۔ واہ واہ واہ، استاد واہ۔ اے حال اے نکھڑ کے سجناں توں، سر چائیندا جسم ڈلاندا ہے۔ ہاں۔ اے حال اے نکھڑ کے سجناں توں، سر چائیندا جسم ڈلاندا ہے۔ ہن کوئی بندہ پھٹن دا ناں لے تاں میرا کملا دل گھبراندا ہے۔ ہاں۔ اور مینوں پھٹے ہوئے ہک دینہہ مل پوسن۔ ہاں۔ اسے تانگھ اچ وقت وہاندا ہے۔ مینوں روندیاں آؤندیاں راہواں تے نت ابھر کے دینہہ لے جاندا ہے۔ واہ، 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 استاد واہ۔